نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايتها النفس المطمئنة ارجعي الى ربك راضية مرضية آمنت بالله صدق الله العلي العظيم الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ. عزیزان من آئیدی بابرکت محفل مبارکہ مبارک دی پر مسرت تقریب حضور پیر طریقت رہبر شریعت پیر سید محمد عبداللہ شاہ بخاری المعروف شاہی بادشاہی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے سالانہ عرس مبارک دی خوبصورت تقریب الحمدللہ علماء ذی وقار تشریف لیا دور دراز تو اس دے نال نال دوست احباب کافی دور دراز تو چل کے آئے. سب دا میں تہ دل دے نال بابا جی دے طرفوں شکریہ ادا کردہ. اللہ رب العالمین تھوڑے سارے دا آنا اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے. یاد رکھو ہر بندہ نہیں آؤندا جنوں سائیں بلان اوہی آؤندا ہے. دنیا بتھیری ہے پنڈ بھی ماشاءاللہ بڑا بڑا سارا ہے لیکن اج سونے دی عرس مبارک دی تقریب وچ اوہی آئے نے جنہاں نوں شاہی بادشاہی سرکار نے بلایا ہے. ویکھو نہ کسی دی شادی ہووے تے جنوں سدیا جاندا اوہی شادی شامل ہوندا ہے تے اللہ دے فقیر دی شادی ہے تو الحمدللہ خوش نصیب ہاں کہ فقیر نے اسا سارے نوں سدیا اور علماء ذی وقار دی زیر سرپرستی اللہ والیاں دی زیر نگرانی سانو بیٹھن دا شرف نصیب ہویا. دعا کرو اللہ کریم تھوڑی میری حاضری قبول فرمائے. بھائی ماسٹر طالب حسین صاحب بڑی خوبصورت انداز دے اندر میاں صاحب دا کلام پیش فرما رہے سن کہ جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی بھی نہیں مردے اج بھی جا کے ویکھ لے بلیاں دے بوے اتے اج بھی دیوے بلدے. کوئی شک نہیں جنہ نے محنتاں کیتیاں نے اج بھی الحمدللہ چراغ روشن نے. تو بلا تاخیر آج دی عرس مبارک دی پر مسرت تقریب دے اندر حضور محدث اعظم عبدالوی رحمت اللہ تعالی علیہ دے لخت جگر نور نظر نو دعوت خطاب دین تو پہلے میں قاری مدثر سید ادھر کے بچے کے گزارش کروں گا کہ چند اشعار کریم آقا دی بارگاہ دے اندر صرف چند اشعار لاہور سپیشل خصوصی طور تے حضور دے عرس مبارک بھی شرکت واسطے ہے. قاری محمد مدثر سید چشتی سارے مل کے نبی علیہ السلام تے درود شریف دے نظرانہ پیش کرو. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، وعلی آلک و اصحابک یا سیدی یا شفیع المذنبین. ایک کلام اور ناچیز دا اپنے ہی لکھے ہے، صرف قابل سماعت اور قابل غور ہے. اگر دلاں دے کناں دے نال سنو گے تو انشاءاللہ تعالی سمجھ بھی آئے گی تے فائدہ بھی نفع بھی ہوئے گا. پہ 15ویں صدی دا یعنی 14ویں صدی دی ہو گئی ہے، 15ویں لگ چل رہی ہے تو میں انہوں 15ویں آکھاں گا. پہ 15ویں صدی دا دور پھریا پہ 15ویں صدی دا دور پھریا ٹوٹ پے نے فتنے ہزار میاں ظلم و ستم دا ہویا بس
بازار گرم ہو روندی خلقت ویکھی زارو زار میاں تے کفر زم ہویا اس لام اندر ہو حق کر دے پیا انتظار میاں دین رخصت ہویا اے دلاں وچوں ہو دین رخصت ہویا اے دلاں وچوں تے مالی ٹر گئے نے یار مزار میاں تے مالی ٹر گئے نے یار مزار میاں تے بھلے الف اس تو پہلے رنگ عجب زمانے تے آن پیا ہو زانی کر دے دینوں خار میاں رہبر ہوئے انے نے ہون دے جی او دین ویچ ٹکے لیند چار میاں تے مقطع بھلے الف الست دی رمضانوں داتا صاحب دے مزار مبارک دے کول بے کے کلام لکھیا نا چیز نے قابل سماعت ہے اور قابل توجہ ہے اور قابل غور ہے بہت ہی قابل غور ہے بھلے الف الست دی رمضانوں بھلے الف الست دی رمضانوں دیتی زندگی انج گزار میاں فقیر عزتاں دا ہویا اے سودا سستا ہو تے بے شرمی دا گرم بازار میاں